اگے جناب اس آیت اندر اللہ پاک فرمانے نے فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً۔ اللہ اکبر، اللہ پاک نے اس آیت اندر فرمایا وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً، فرمایا ان دوواں دے اندر اسی مودت رکھی ہے نا، ان دوواں دے اندر اسی پیار رکھی ہے نا، ان دوواں دے اندر اسی رحمت رکھی ہے نا۔ اللہ اللہ، مودت دا معنی محبت گئے، رحمت دا معنی درگزر گئے۔ مودت دا تعلق جوانی نال، رحمت دا تعلق بڑھاپے نال۔ اللہ پاک پیغام دینا چاہتے نے، دسنا چاہتے نے میاں بیوی جدوں جوان ہونا مودت نال محبت نال زندگی گزار لیا کرن، جدوں بڑھاپے اندر چلے جاننا ادو رحمت نال، ادو درگزری نال، ادو ایک دوسرے تے رحم کر کے زندگی گزار لیا کرن۔ وَجَعَلَ بَيْنَكُمْ مَوَدَّةً وَرَحْمَةً، یہ ترجمہ یہ کر لیے اللہ پاک دسنا چاہتے نے غم خار بیوی ہوئے نا، کرما والی اچھی بیوی ہوئے نا، اللہ اکبر، جڑی جوانی اندر اپنے خامن دی دوست بن جائے اور بڑھاپے اندر اپنے خامن دی نرس بن جائے۔ فرمایا ازواجا لتسکنوا الیہا، بیوی نو اسی سکون واسطے بنایا، کدے واسطے؟ اور وجعل بینکم مودۃ ورحمہ، فرمایا ان دوواں دے اندر اسی مودت بھی رکھی ہے تے رحمت بھی، دوویں ایک دوسرے نال پیار کرن۔ اے نہیں کہ بیوی بیچاری تواڈے نال پیار کردی رہے تے تسی صبح شام گالاں دی کلاس لائی ہوئے ہیں، بیوی تواڈے نال پیار کردی رہے تے تسی جناب صبح نو گھر چ وڑو تے ہاتھ چ متیر ہوئے۔